فرمایا قرۃ عینی فی الصلاۃ، فرمایا نماز میری آنکھاں دی ٹھنڈک گئے، نماز میرے دل دا سکون گئے، نماز میرے اکھاں دی ٹھنڈک گئے، نماز میرے دل دا چین گئے، نماز میری آنکھاں دی ٹھنڈک گئے، نماز میرے دل دی بہار گئے، نماز اکھاں دی ٹھنڈک گئے، نماز میرے دل دی راحت گئے۔ ویر سونیا جدا تونت میں کلمہ پڑھے ہے، وہ نبی کہندہ بھی ہے نماز میرے دل دی جناب ٹھنڈک گئے، نماز میری آنکھاں دی روشنی گئے۔ قرۃ عینی فی الصلاۃ، اور کلمہ پڑھنے والا کہندہ ہے میری آنکھاں دی ٹھنڈک فلم ہے، میری آنکھاں دی ٹھنڈک ڈرامہ سنیا جے میری ماما بہنا نماز جاندی تے جائے، پیغام ٹی وی دا ڈرامہ یا فلاں جناب جتنے بھی چینل نے، نماز جاندی تے چلی جائے، فلم نہیں جانی چاہیے، نماز جاندی ہے تے چلی جائے، گانا نہیں جانا چاہیے، نماز جاندی ہے تے چلی جائے، جناب والا سٹے ڈرامہ نہیں جانا چاہیے۔ نانا ویر سونے کادا تومتی ہے، کادا تو میرے پیغمبر نال پیار کرنا ہے، میرے پیغمبر دے فرما دینے قرۃ عینی فی الصلاۃ، فرمایا نماز میری آنکھاں دی ٹھنڈک ہے، نماز میرے دل دا سکون ہے۔ ایتھے میں ایک گل کردا جاواں، ہر بندہ چوک اندر نعرہ ماردا نظر آندہ ہے جناب والا غلامی رسول میں موت بھی قبول گئے، سڑکاں تے نعرہ ماردا نظر آندہ ہے، غلامی رسول میں موت بھی قبول گئے، جناب والا جگہ جگہ تے جناب ریلیاں کڑدا، بینرات جے پھڑدا نظر آندہ ہے، غلامی رسول میں موت بھی قبول گئے۔ تے میری ماں بہن کہندی ہے میں سیدہ عائشہ دے نال محبت کرنے والیاں، فاطمہ نال پیار کرنے والیاں، میں دونوں نوں پیغام دینا چاہنا مذکر تے مؤنث نو۔ ویر سونیا اگر تیری فجر بستر تے قضا ہو جاندی ہے، زور تیری دکان تے قضا ہو جاندی ہے، عصر تیری جناب ڈیریاں تے رہ جاندی ہے، مغرب کھانے اندر گزر جاندی ہے، عشاء ٹی وی دے کے بیٹھیاں گزر جاندی ہے، اللہ اکبر، کوئی نہیں تو میرے پیغمبر دا غلام، کوئی نہیں تو میرے پیغمبر نال محبتاں کرنے والا، میرے پیغمبر نال تے محبتاں کرنے والا ہوئے۔ قرۃ عینی فی الصلاۃ، قرۃ عینی فی الصلاۃ، جڑا فجر ٹائم نیند قربان کر کے انج جناب والا اوے کنج دا تو عاشق ہے، کنج دا تو محبت کرنے والا ہے، نیند تیر تو قربان نہیں ہوندی، چلا تو جان قربان کرنے واسطے چار گاگ تیر کو چھڑے نہیں جاندے، چلا تو جان قربان کرنے واسطے کنج دا تو عاشق ہے، ٹی وی تے جناب ہر ٹائم ٹک ٹکی لا کے بیٹھا رہنا ہے، اور چلا تو جان قربان ہے، آسمانہ تو آوازوں دیئے قرۃ عینی فی الصلاۃ، نماز میرے پیغمبر دی اکھاں دی ٹھنڈک ہے، نماز میرے پیغمبر دی دل دی راحت ہے، جڑا نماز نہیں اپناوندا سچا عاشق ہو سکدا، سچا محب ہو سکدا، کدی نہیں ہو سکدا۔